شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن طيبة. قال النبي صلى الله عليه وسلم من أحب سنتي فقد أحبني من أحبني كان معي في الجنة. جے کرنا دیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا او پھر بن جاتا بے ادار مدینے والے دا. جے کرنا دیدار مدینے والے دا پھر بن جاتا بیدار مدینے والے دا. او تیرے روزے نمازاں حج او بندیا کس کارن تیرے روزے نمازاں حج او بندیا کس کارن جے نہیں دل وچ پیار مدینے والے دا
جے نہیں دل وچ پیار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا پھر بن جاتا بیدار مدینے والے دا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام الانبیاء سید الاتقیاء امام الرسل ختم الرسل امام المجاہدین امام المرسلین امام اعظم امام کائنات امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ حضرات محترم، اسی اللہ دے گھر مرکز سبحان اندر جو کہ جیا بگا روڈ قاسم گارڈن دے بالکل سامنے اللہ دے گھر اندر بیٹھے ہیں اور جمعۃ المبارک دی حاضری واسطے بحمد اللہ تعالی اسی اللہ دے گھر چ رونق لگائیے۔ اللہ ساڑے ساریاں دا آنا تسا ساریاں دا تشریف لے کے آنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میرے معزز اور محترم بزرگوں، بھائیوں، عزیزوں، دنیا تے ہر انسان ایک دوسرے نال محبت کردہ ہے، پیار کردہ ہے، چاہت رکھدہ ہے۔ کوئی انسان کسے دا حسن ویکھ کے اندے نال پیار کردہ ہے، کوئی انسان کسے دی دولت ویکھ کے اندے نال پیار کردہ ہے، کوئی اندہ عہدہ ویکھ کے پیار کردہ ہے۔ کسے نہ کسے انسان اندر کوئی خوبی، کوئی صفت، کچھ نہ کچھ اس بندے دا کردار یا اخلاق ویکھ کے ہی کوئی پیار کردہ ہے۔ مگر رب العالمین نے اے دنیا دا نظام بنایا ہے، کدی انسان تے اتراؤ آ رہا ہے، کدی چڑھاؤ آ رہا ہے، انسان تے کدی عروج آ رہا ہے، کدی زوال آ رہا ہے، کدی دیکھو دن ہن چڑھے ہے شام نو انہیں غروب بھی ہو جانا ہے، سورج چڑھے ہے انہیں شام نو غروب ہو جانا ہے، جویں دن ختم ہو جائے گا سورج شام نو غروب ہو جائے گا، چاند اور ستارے نظر آن لگ جان گے، ایویں عروج تے زوال رہند ہے۔ مگر محبت جڑا انسان اللہ دی رضا واسطے کردا ہے، اللہ دی ذات دی خاطر محبت کردہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ، اللہ دی ذات واسطے جڑا محبت کردہ ہے قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا، کوئی درختان دا سایہ، کوئی بلڈنگاں دا سایہ، کوئی لینٹر نہیں ہوئے گا، کوئی مکان نہیں ہوئے گا، ایک ہی سایہ اللہ دے عرش دا ہوئے گا۔ وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ، اللہ دی ذات دی خاطر، اللہ دی رضا دی خاطر محبت کرنے والا قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہون گے، عرش عظیم دا سایہ۔ تو دعا ہے اللہ سانو آپس اندر صرف اللہ اپنی رضا واسطے محبت کرن دی توفیق نصیب فرمائے۔ تو سب تو زیادہ انسانہ نالوں، مسلمانہ نالوں، حتیٰ کہ پوری دنیا نالوں زیادہ محبت اللہ تے دے رسول نال کرنی چاہیے دی۔ اے دے چی خیر ہے، اے دے چی خزانے نے، اے دے چی ساڑے واسطے بھلائی، اللہ تے دے رسول دی محبت۔ میں آج انشاءاللہ وقت مختصر ہوں ہے خطبے دا، اللہ دی توفیق نال محبت رسول دے عنوان تے ماشاءاللہ تبارک اللہ چند ایک قیمتی باتاں تو صحباب دے سامنے انشاءاللہ گوش گزار کراں گا کہ ہر انسان ایک دوسرے نال محبت کردہ ہے، کیوں نہ ہوئے اے ساریاں محبتاں عارضی نے، اے پھکیاں بھی پہ جاندیاں نے، اے ٹوٹ بھی جاندیاں نے، اے ختم بھی ہو جاندیاں نے۔ اصل اور پکی اور صاف اور پکیزہ خوبصورت محبت اللہ اور دے رسول دی ہے۔
جس انسان نے اللہ اور دے رسول دی محبت نو اپنے دل اندر سما لیا ان دے پیچھے دنیا ہوئے گی، ان دے پیچھے دولت ہوئے گی، دنیا دیاں آخرت دیاں کامیابیاں دے قدم چمن گیاں، مگر او انسان کسے میدان اندر ناکام نہیں ہو سکتا۔ کامیابی او دے مقدر اندر لکھ دیتی جاندی ہے جدے سینے اندر نبی پاک دا پیار ہوئے۔ غور کرنا، توجہ کرنا ذرا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے، محبت نال ذوق شوق نال درود پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ پریشان نہیں ہونا، آج سپیکر چاہے گزارا کر رہے ہیں، بہت جلدی انشاءاللہ سارا معاملہ ٹھیک ہو جائے گا۔ اے مرکز سبحان اسے عروج اندر آئے گا انشاءاللہ، کوئی بات نہیں، اتراؤ چڑھاؤ میں پہلے کیا آندہ ہی رہندہ ہے۔ میرے انکل جی یعقوب صاحب دیاں محنتاں، میرے عام تو پہلے مسجد دے اندر رونق لگی گئے۔ میرے پیارے بزرگوں، میرے پیارے بھائیوں، شاہ صاحب دی خوشی بھی میرے سامنے اویں آؤ، میں اپنے پیارے عزیزہ نوجوانہ دیاں محبتہ نوٹ کر رہے آؤں، تائیتے میں محبت والا عنوان پیش کر رہے آؤں۔ انشاءاللہ جی میں پہلے مسجد بھری ہوندی سی، آج انشاءاللہ جلدی اویں بھرن لگ جائے گی، محنت دی ضرورت ہے، تھوڑی جی کوشش کرنی ہے انشاءاللہ، میرے اللہ نے رنگ لے کے آنے نے۔ حضرات محترم، بندے نو کدی بھی جناب والا اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا چاہیے دا، اس واسطے بڑی محبت نال، بڑی لگن نال اللہ دا قرآن سننا دھرا۔ فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها۔ اللہ رب العزت نے فرمایا اے میرے محبوب سونیا، تسی اپنی امت نو فرما دیو، اپنے صحابہ نو فرما دیو، اپنے منن والیاں نو فرما دیو، ان کانا آباؤکم تواڈے باپ دیاں محبتاں، تواڈے دادیاں دیاں محبتاں، آبا و اجداد دا پیار، و ابناؤکم تواڈے بیٹیاں دا پیار، و اخوانکم تواڈے بہن بھائیاں دا پیار، حضرات محترم تواڈے بیوی بچیاں دا پیار، اگے فرمایا تواڈے جائیداد دا پیار، تواڈے کاروبار دیاں محبتاں، تواڈے بینک بیلنس دیاں محبتاں، اے دنیا دیاں محبتاں، اے ساریاں محبتاں اللہ پاک نے گنوا دیتیاں نے۔ اور کی فرما دیتا ہے، فرمایا احب اللہ و رسولہ، اے ساریاں محبتاں تو اچھی تے سچی تے اللہ تے پکیزہ محبت اللہ تے او دے رسول دیئے، و دنیا والے ہو تسی اللہ نال پوری کائنات دیاں محبتاں تو زیادہ پیار کرو، او دے رسول نال پیار کرو۔ حضرات محترم، اللہ دے قرآن دے ایک اور مقام سن لو، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فیغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ رب العزت فرما رہے نے محبوب جی اپنی امت نو کہہ دیو، قل فرما دیجئے
کہہ دیجئے ان کنتم اگر تسی چاہندے ہو تحبون اللہ، توجہ کر لو الفاظ تے، تحبون اللہ، اللہ نال پیار پا لئیے، اللہ نال محبتاں پا لئیے، ساڈا رب نال پیار پہ جائے، اسی رب دے ولی بن جائیے، اللہ دے پیارے بن جائیے۔ اللہ جی کی کرنا ہے؟ فرمایا فتبعونی، تسی میرے نبی دی اتباع کر لو، تسی میرے نبی دے پیچھے لگ جاؤ، تسی میرے نبی دی سنت نو پکڑ لو، تسی میرے نبی دا طریقہ اپنا لو۔ اللہ جی پھر کی ہوئے گا؟ یحببکم اللہ، اللہ دے پیارے بھی بن جاؤ گے، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، جدو اللہ دے پیارے بن جاؤ گے نا پھر اللہ توڑے گناہ معاف کر دے گا، اللہ توڑیاں غلطیاں معاف کر دے گا، پھر اللہ توڑے پاپ معاف کر دے گا، پھر اللہ پاک توڑے عیباں تے پردے پا لے گا، پھر اللہ تنصر خرو فرما دے گا۔ حضرات تیزی وقار ہنج کوانا محبت دے نال، او جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، او باویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا، او باویں لکھ گناہگار بیڑا، اچھی پڑھو ذرا سارے پڑھو مل کے پڑھو، او باویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا، باویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ اپنے سینے اندر اللہ او دے رسول دا پیار رکھ لو، اللہ تے او دے رسول دی محبت رکھ لو، گناہ کر رہے آئیں، عیب کر رہے آئیں، پاپ کر رہے آئیں، بڑا کچھ کر رہے آئیں، میرا یقین کہندے، میرا ایمان کہندے، میری محبت کہندیے، جدو بندہ اپنے دل اندر عرشاں والے رب دا پیار رکھ لیندہ ہے، آمینہ دے لال دا پیار رکھ لیندہ ہے، گناہگار تو جنہ بھی ہے، آمینہ دا لال قیامت دا دن ہوئے گا، حوض کوثر تے بلا کے اپنے ہتھاں دے نال نالے جمع کوثر پلائے گا، نالے اپنے نال جنت اندر لے جائے گا۔ حضرات ذی وقار قل ان کنتم تحبون اللہ، اور جدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، اور باویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ بچے اورا ہو گیا، ادھرا بیٹے ہو گیا کہ بیٹھو شاباش۔ حضرات ذی وقار اور باویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا، ہاتھ نبی دے پھڑائی جنہیں نت اپنی، او چھڑی گل اپنی تے گل کت اپنی، او چھڑی او چھڑ دے اپنی گلاں، او چھڑی گل اپنی تے گل کت اپنی، او بس پیچھے پیچھے چلنا، او بس پیچھے پیچھے چلنا، وہار ہو گیا، اور جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، اور باویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ حضرات ذی وقار قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فیغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ حضرات محترم، ساری کائنات تو زیادہ اللہ دیو دے رسول نال پیار کرنے، میں دو آیتاں قرآن دیاں پڑھیاں نے، ہن دو حدیثاں تو انہوں سنا لگا۔ حدیث صحیح المسلم دے اندر نبی کل کائنات جناب محمد
सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने फरमाया, आप फरमाते ने ला युमिनु अहदुकुम हत्ता अकूना अहब्बा इलैहि मिन वालिदिही व वलदिही वन्नासि अजमाइन। अल्लाह दे नबी फरमा रहे ने उस वक्त तक कोई मोमिन नहीं हो सकता, कोई ईमान वाला नहीं हो सकता जदों तक पूरी कायनात तो ज्यादा मिन वालिदिही व वलदिही, अपने वालिदैन ते बेटियां बेटियां तो ज्यादा, बीवी बच्चियां तो ज्यादा, अपने बैंक बैलेंस तो ज्यादा, अपनी जायदाद तो ज्यादा, हत्ता के पूरी कायनात तो ज्यादा अल्लाह दे रसूल नाल प्यार नहीं करेगा, मुहब्बत नहीं करेगा, उस वक्त तक मोमिन नहीं हो सकेगा। हज़रात मोहतरम, एक दूसरी हदीस नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मन अहब्बा सुन्नती फ़क़द अहब्बनी, मन अहब्बनी कान मइया फिल जन्ना। आप सरकार फरमाते ने अगर मेरे नाल प्यार कर दे हो, अगर मेरे नाल मुहब्बत कर दे हो, मन अहब्बनी, अगर मेरे नाल प्यार कर दे हो, फरमाया मेरी सुन्नत नल प्यार करो, अगर मेरे नल प्यार कर रहे हो मेरे तरीके नल प्यार करो, अगर मेरे नल मुहब्बत कर रहे हो मेरी सुन्नत नु पकड़ लो। मन अहब्बा सुन्नती फ़क़द अहब्बनी, जिन्हें मेरी सुन्नत नु पकड़ लिया गोया उन्हें मेरे नल प्यार कर लिया, जिन्हें मेरे तरीके नु पकड़ लिया उन्हें मैं मुहम्मद नल मुहब्बत कर लिए। फ़क़द अहब्बानी, और जिन्ने मेरी सुन्नत नु पकड़िया उन्हें मेरे नाल प्यार कर लिया। काना मइया फिल जन्ना, क़यामत वाले दिन आदम तो लेके ईसा तक कोई नबी भी साथ नहीं देगा, कोई वली भी साथ नहीं देगा, कोई ताबी भी साथ नहीं देगा, कोई तबा ताबी भी साथ नहीं देगा, अपने भी दूर ने, बेगाने भी दूर ने, यार भी अगयार बन गए ने, सारे अज दूर ने। अब दुनिया ते जान देने वाले, दुनिया ते सब कुछ कुर्बान करने वाले क़यामत वाले दिन कह रहे ने रब्बी नफसी, रब्बी नफसी। एक मैं मुहम्मद दी ज़ात होएगी जड़ा कह रहा होवांगा या रब्बे उम्मती, या रब्बे उम्मती। फरमाया दुनिया ते मेरी सुन्नत नाल प्यार करने वाला क़यामत वाले दिन मैं मुहम्मद अपने नाल ले जावांगा ते जन्नत अंदर दाखिल हो जावांगे। हज़रात जी वकार और जिथे आदम ते ईसा ते मूसा भी डोले, हर नबी उथे एहो बोले बोले, ओ बिना मुस्तफा दे छुटकारा नहीं होना। महशर दे दिन जदों ओ दुपने सताना, ओ कोई पीर उथे नजर नहीं आना। हज़रात जी वकार ता दरबाने जन्नत दे कुंडा नहीं लाना, ता दरबाने जन्नत दे कुंडा नहीं लाना, जदों तक मुहम्मदी इशारा नहीं होना। हज़रात जी वकार दरबान पूछेगा ए जन्नत दा दरबान कहेगा कौन जे, ते नबी पाक फरमानगे आना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं मुहम्मद। और सुन्नत नल प्यार करने वाले आओ, आप नल प्यार करने वाले आ, नबी पाक नल मुहब्बत वफा करने वाले आ। अज नबी पाक दे नाले सिद्दीक तेरे नाले, फारूक तेरे नाले, उस्मान तेरे नाले, अलीजुल मुर्तजा, शेर खुदा, हैदर करार, तलहा जुबैर, साबदो सईद, अब्दुर्रहमान बिन औफ, काले रंग वाला, मोटे मोटे होंठा वाला, वड्डे वड्डे पैरा वाला, ए गुलाम दर गुलाम बिलाल तेरे नाले, और सवारी दी मुहार बिलाल दे हथम तेरे। ए खड़े किथे ने जन्नत दे सामने,
اللہ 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 اے جنت دے دروازے تے کھڑے نے تے جنت دا مین گیٹ ہے، جنت دا مین دروازہ ہے. آپ فرمان گے انا محمد، میں محمد، میں محمد آمینہ دا جایا، جلدی دروازہ اے جنت کھولو، میں امت نال لے آیا. صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرات تیزی وقار غور کرنا ذرا، نبی پاک نال محبت کرم دے بڑے ہی فائدے نے، بڑے ہی فائدے نے. ساری کائنات نال پیار کر لو، او فائدہ کدی نہیں مل سکتا. میں تے کیا کرنا اور ریونڈ والے ہو، میں محبت نال کہنا وا، تو پگڑیاں والا نال پیار کر بجائے، تو کلیاں والا نال پیار کر بجائے، تو سوٹاں والے نال پیار کر بجائے، تو گڈیاں والے نال پیار کرنا ہے بجائے، اور تو کوٹھیاں والے نال پیار کرنا ہے بجائے، اوتیاں والے نال پیار کرنا ہے بجائے. اے سارے پیار ایک دن مک جانے نے، مگر تیرے نال جڑا اصل پیار جائے گا تیرے سونے نبی دا جائے گا، اور تیری قبر اندر بھی یہ پیار تیرے کام آئے گا، قیامت نو بھی ہوئی پیار تیرے کام آئے گا. آئیے ذرا غور کیجئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ، اچھی بولو ذرا، صلی اللہ. یا اللہ ہولی درود پڑھ رہے نے، اللہ جڑا اچھی درود پڑھے نا سونیا انہوں روزہ تو رسول دے سامنے بیٹھ کے درود و سلام پڑھن دی توفیق عطا کر دیں. روزہ تو رسول دے سامنے بیٹھ کے، یار ایڈی وڈی دعا کوئی ایڈے چھیتی نہیں دے دندا، بڑا مول لگتا جے. تے میں کوئی لالچ نہیں، توڑا پیار ہی میرے کو دعاواں کڑوا رہے ہیں، توڑا پیار ہے. اچھی آواز نال درود پڑھیا کرو، سنگیا نہ کرو، شرمایا نہ کرو، پریشان نہ ہویا کرو، گالا کڑن لگیا شرمایا کرو، لڑائی کرن لگیا شرمایا کرو، کسے تے الزام لگان لگیا، تانا زنی کرن لگیا شرمایا کرو. جے نہیں شرمانا چاہیدہ تے آپ سرکار تے درود پڑھن لگیا نہیں شرمانا چاہیدہ. اچھی پڑھو ذرا جناب محمد سبحان اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی صلی اللہ علیہ وسلم دا ایک دیوانہ یاد آیا ہے، ایک پروانہ یاد آ گیا ہے. آپ سرکار دے کول بیٹھے ہوئے نے، اچانک اٹھ کے اپنے گھر اندر چلے گئے نے. محبت نبی پاک نال تے بے انتہا محبت ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول اٹھے نے، اپنے گھر اندر چلے گئے نے، اپنے بیوی بچیاں کول پہنچے نے، رونا شروع ہو گئے نے. پریشانی دا عالم چھا گیا ہے، اکھاں چوں آنسو آ گئے نے. اس قدر زیادہ پریشان ہے، دل گھبران لگ گیا ہے، جی میں پتہ نہیں ہے بندے نو ہو کی گیا ہے. اس قدر پریشانی دا عالم دوڑ لگا دیتی ہے، دوڑ دا میرے سونے نبی دی خدمت اندر حاضر ہو جاندہ ہے. آ کے عرض کردہ محبوبہ تواڈے کولوں میں گھر گیا ہاں، محبوبہ جدوں میں گھر گیا ہاں مینوں بیوی نو دیکھے بچیاں نو دیکھے آئے دل گھبرائی گیا ہے، میرا دل تڑپی گیا ہے، میرے دل اندر تواڈی یاد رہیے. محبوبہ میں تواڈا ہی دل اندر سوچ دا رہا ہاں، میرا دل کردا ہے بس تسی ہوو تے تانوں دیکھدا ہی جاواں. محبوب جی تواڈا پیار مینوں کتے سکون نہیں لین دیندا، تواڈی محبت مینوں کتے بیٹھن نہیں دیندی. آقا سونیا تسی سامنے ہوو تے میں مسکین دا دل کردا ہے بس تانوں دیکھدا ہی جاواں. حضرات محترم نبی صلی اللہ علیہ وسلم نو نالے گلاں کر رہے آئے، نالے روئی جا رہے آئے. کہندا محبوب جی مینوں اس دن تو ڈر لگدا ہے، یقیناً دنیا تو تسی بھی پردہ فرما جانے، دنیا تو میں بھی رحلت کر جانا ہے. محبوب سونیا آخر کار قیامت والے دن جدو اللہ دے دربار اندر اسی جمع ہوواں گے، تسی تے بڑے اچھے مقام تے ہوو گے نا، تسی تے سرداریاں والے ہوو گے نا، تسی تے منصباں تے کھڑے ہوو گے نا. محبوبہ مینوں ڈر لگدا ہے دنیا چھوڑ
چھوٹی جی تے تانوں دیکھا نا تہاڈا دیدار نہ کراں میرا دل نہیں لگدا قیامت والے دن تسی اچے منصب تے ہوو گے اچھی شان و شوکت تے ہوو گے انبیاء دے بھی سردار ہوو گے کتے مسکین اور کتے تسی کہ مینوں تے لگدا ہے مینوں تسی ملاقات نہیں ہوئے گی تہاڈا دیدار نہیں پا سکاں گا نبی پاک فرماندے نے اے سن لے میرے صحابی اے سن لے میرے دیوانے آپ فرماندے نے اے پیارے صحابیہ قیامت والے دن جیڑا بندہ جنہ پیار کرتا ہے او نہیں دے قریب ہوئے گا حضرت المرء آپ نے فرمایا المرء مع من احبا المرء حدیث دے الفاظ نوٹ کر لو المرء مع من احبا دنیا تے جو جندے نال پیار کرتا ہے قیامت والے دن اندے نال کھڑا ہوئے گا اگر تو میرے نال پیار کرنا ہے قیامت والے دن اللہ تینو میرے نال کھڑا فرما دے گا اور جدے نال تعلق ہون گے او دے نال کھلون گے اور جدے نال کوئی کہندا جناب میرا وزیر اعظم نال تعلق ہے کوئی کہندا میرا جناب وزیر اعلیٰ نال تعلق ہے میرا فلاں نال تعلق ہے میں نے اے کم آ جاندہ ہے ایک کال کرنا وہاں تے میرا کم ہو جاندہ ہے میں نو جانا بھی نہیں بیندہ اور ویرو رائے وینڈ والے ہو مرکز سبحان امتران والے ہو اے دنیا دے عارضی رابطیاں تے کم کروا لینا ہے او وڈا رابطہ قیامت والے دن نہ کسے نبی دا چلنا ہی نہ کسے ولی دا چلنا ہی قیامت نو اگر رابطہ چلنا ہے تے محمد الرسول اللہ دا چلنا ہے قیامت نو اگر کوئی کنٹیکٹ تیرے کم آئے گا قیامت والے دن اگر کوئی محبت تیرے سامنے آئے گی آمینہ دلال دی محبت تیرے سامنے آئے گی اور جدے نال تعلق ہون گے او دے نال کھلون گے اور جد محشر دا میدان لگو بڑا مشکل امتحان لگو پر انہانو آسان لگو پر انہانو آسان لگو اور جڑے رب دی راہ وچ رومن گے اور جدے نال تعلق ہومن گے او دے نال کھلون گے قیامت والے دن اے گدیاں والے بڑے بڑے درباراں والے سارے تھلے ہونگے اگر ساری کائنات دا سردار ہوئے گا نا تو آمینہ دا لال ہوئے گا صلی اللہ حضرات زی وقار کوئی نہیں نسبتاں کم آنیاں نسبتاں کوئی کم نہیں آنیاں اگر نسبت دی گل ہوئے نا تے نسبت دی گل سن لو تو یہ کہندے نے میں نو فلانا پیار ہے او بابا جی آپ ہی پلو پھڑ کے لے جان گے او فلان پیر صاحب آپ ہی پلو پھڑ کے لے جان گے نا میرے بھائی کوئی تیرا پلو اور تیری چادر تے تیرا ہاتھ پھڑ کے تینوں نہیں لے جا سکتا اے جڑے آج کل ڈاکو چور لٹیرے 2 نمبر اچھے لوگاں نو اچھے بزرگاں دا میں قدر کرنا نیک ولیاں دی میں عزت کرنا لیکن 2 نمبر فراڈیے جڑے تیری عزت دے بھی بھکھے نے تیری دولت دے بھی بھکھے نے انہاں لوگاں نے قیامت نو تینوں ویکھنا بھی کوئی نہیں انہاں نو آپ چھتر پہندے ہونے نے حضرات تیزی وقار قریب آئیے غور کیجئے توجہ کیجئے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے قیامت والے دن جن دے نال پیار ہوئے گا بندوں دے نال ہی کھڑا ہوئے گا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا نبی پاک دی پیاری بیٹی ہے نبی پاک فرمان لگے نے اے میری بیٹی ہے میری شہزادی اے کون فاطمہ ہے سیدۃ النساء اہل الجنہ جنت دے اندر عورتاں دی سردار فاطمہ شباب اہل الجنہ انہاں دے بیٹے سیدنا حسن حسین رضی اللہ تعالی عنہما
جنت دے نوجواناں دے سردار نے، لیکن نبی پاک دا فرمان سن لے، پیار کرنا نبی پاک نال، دلی محبت کرنا نبی پاک نال۔ حضرت فاطمہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو نبی پاک فرماندے نے، اے میری بیٹی فاطمہ، قیامت دا دن ہوئے گا، اللہ دے دربار اندر اللہ پاک نے نسبت نہیں ہو دیکھنی کہ تو میری بیٹی ہے، میری وجہ تو تینو اللہ جنت دے دے گا، میری وجہ تو اللہ تینو معاف کر چھڑے گا۔ اے میری بیٹی فاطمہ، قیامت دا دن ہوئے گا، میرا پیار ہی تیرے کم نہیں آئے گا، صرف میری نسبت ہی تیرے کم نہیں آئے گی، جدو تک میں محمد طریقے تے نہیں چلیں گی، جدو تک میں محمدی سیرت نو نہیں اپنائیں گی، جدو تک میں نبی پاک دیاں اداواں نو نہیں اپنائیں گی، اپنے بابا دے سرداری کم نہیں آئے گی۔ قیامت والے دن فاطمہ اگر تیرے کم مان گے تے تیرے عمال کم مان گے، فاطمہ تیرے عمل تیرے کم مان گے۔ اس واسطے ویرو اے نسبتاں آر دیجئے حضرات ذی وقار، میں کی کہنا چاہنا، اور نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، اور جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں۔ خود خدا نے نبی کو یہ فرما دیا، جو تمہارا نہیں وہ ہمارا نہیں۔ حضرات محترم غور کرنا ذرا، توجہ کرنا، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا ہے، فرمایا قل ان کنتم تحبون اللہ، اگر چاہتے ہو اللہ نال پیار پہ جائے، او دے رسول نال محبتاں پہ جان، پھر نبی پاک دے طریقے تے چل جاؤ، یحببکم اللہ، تسی اللہ دے پیارے بن جاؤ گے۔ سستا جا سودا ہے، آسان جا سودا ہے، نہ کوئی اندے چ زیادہ گنجل نے، نہ کوئی اندے چ ہور کوئی رستے زیادہ نے، ایک کوئی تو طریقہ دسیا ہے، بس وہی سونے دا طریقہ مان لو تے اللہ آپ ہی خیر کر دے گا۔ جدو تسی سونے دا طریقہ مان لو گے، پھر جتے پیر ہوئے گا اتھے خیر ہوئے گی، جتے پیر رکھو گے اتھے خیر ہوئے گی۔ حضرات ذی وقار غور کیجئے، توجہ کیجئے ذرا، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نال پیار بڑیاں بڑیاں نے کیتا ہے، ہندو بھی کر دینے، یہودی بھی کر دینے، سکھ بھی کر دینے، بڑے بڑے ہے نا۔ ایک جناب والا انگریز ہے، عیسائی ہے، ان ایک کتاب لکھی ہے، 100 جناب اس کتاب اندر آدمی دا تذکرہ کیتا ہے، 100 بندے دا تذکرہ کیتا ہے۔ اس کتاب دے اندر انہیں تیسرے نمبر تے اپنا نبی عیسیٰ لے کے آندہ ہے، اور پہلے نمبر تے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو لے کے آئے نے۔ پوچھن والے ہیں پوچھیا، اے تے دسو نا ذرا تسی تیسرے نمبر تے اپنے نبی عیسیٰ نو کیوں لے کے آندہ ہے، اور پہلے نمبر تے نبی محمد کریم نو کیوں لے کے آندہ ہے؟ کہم دینے میں 100 بندہ چیک کیتا ہے، پوری دنیا دیکھیے، محمد کریم تو افضل ترین، بہترین، شازور محمد کریم جیسا دنیا تے میں نو کوئی اعمال اندر، افکار اندر، للکار اندر، اعمال اندر نظر ہی کوئی نہیں آیا۔ میرے نبی دی صورت بھی میں نو اللہ نظر آئی ہے، سیرت بھی اللہ نظر آئی ہے، کردار بھی اللہ نظر آیا ہے، محبت بھی اللہ نظر آئی ہے، سوچ بھی اللہ نظر آئی ہے۔ میرے نبی پاک دا جہاد بھی اللہ نظر آیا ہے، میرے سونے نبی دا دن رات اللہ نظر آیا ہے۔ میں نو ہوتے عیسیٰ نظر نہیں آئے، موسیٰ نظر نہیں آئے، نوح نظر نہیں آئے، اسماعیل نظر نہیں آئے، ابراہیم نظر نہیں آئے، جتے میں نو آمینہ دلال نظر آیا ہے۔ انہاں تو بڑھ کے اللہ نے دنیا تے بنایا ہی کوئی نہیں۔ فرمان دینے
میں انہوں پوچھیا اول نمبر نبی پاک دائے کہندے نبی پاک دائے میرے محترم بھائیو مگر ان دی لکھی ہوئی کتاب ان دائے کیتا ہویا پیار ان دے کم نہیں آئے گا کیوں نہیں آئے گا جدو تک محبت کر رہا ہے مگر او میرے نبی دی سنت نہیں من رہا میرے نبی دا طریقہ نہیں من رہا میرے نبی دی سوچ نہیں من رہا میرے نبی سونے دیاں صفتاں نو نہیں من رہا میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم دے جناب والا آپ دی زندگی نو نہیں پڑھ رہا حضرات تیزی وقار غور کرنا ذرا توجہ کر دے جانا ذرا بڑیاں نے تعریفاں کیتیاں نے ہندو تسی دیکھ لو یوٹیوب بھری پئیے بڑیاں آپ دیاں نعتاں پڑھتے نے آپ دیاں تعریفاں کرتے نے صرف خالی نعت پڑھن نال تعریف کرن نال کام نہیں بننا جدو تک من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ آپ نے فرمایا میری سنت نال پیار کرن والا ہی میرے نال پیار کرتا ہے آواز کٹ رکھو میری نبی پاک دی سنت نال پیار جڑا کرے گا او میں محمد نال پیار کرتا ہے تے جڑا پھر میرے نال پیار کرے گا قیامت دا دن ہوئے گا میں نو اپنے نال جنت اندر لے کے جاواں گا حضرات تیزی وقار غور کرنا توجہ کرنا ذرا صحیح ہے ساک بھی تو آواز کٹ رہے ہیں تھوڑی جی بس حضرات محترم غور کرنا توجہ کرنا ماشاءاللہ میرے بھائی ساک تشریف لے کے آئے نے اللہ پاک برکت فرمائے بڑے ماشاءاللہ مجاہد اسلام نے بڑا پیار کرتے نے انہوں نے ویکھیا آواز کچھ ٹھیک نہیں لگ رہی تے انہوں نے اپنے لوگ پوری کوشش کیتی ہے مگر انشاءاللہ تو انہوں نہیں پتا میرے نال ہے کہ اور میرے بڑے بھائی مقدس الرحمان بھائی تشریف لے کے آئے نے اللہ دے حکم نال بڑا پیار کرتے ہیں دینی رشتہ ہے تو ماشاءاللہ اسی شروع تو ہی کہتا سی آدھے کہ انشاءاللہ اسی ساؤنڈ سسٹم بہترین بنانا ہے انشاءاللہ جدو ساؤنڈ سسٹم سونا ہوئے گا آواز سونی ہوئے گی ہر بندہ سنن تے دل کرے گا حضرات تیزی وقار غور کیجئے توجہ کرنا ذرا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں عظمت اور شام دے اندر بڑیاں نے گلاں کیتیاں مگر جدو تک آپ نال پیار کرم دے نال آپ دی سنت عمل نہیں ہوئے گا ادو تک اللہ پاک کلا پیار بھی قبول نہیں کرے گا حضرات محترم دیکھنا ذرا جاننا قربان کیتیاں نے صحابہ نے جانا بھی قربان کر چھڑیاں نے حضرات تیزی وقار غور کرنا توجہ کرنا ذرا آخری گلنا سن لو ایک دن حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالی حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نبی صلی اللہ علیہ وسلم نو عرض کر دینے محبوب سونیا میرا دل کر دائے آج میں توحید دا اعلان کر چھڑا آج میں بیت اللہ دے سامنے توحید دا اعلان کر دیا حضرت ابو بکر صدیق نو اجازت نہیں ملی کچھ وقت گزریا پھر سوال کیتا محبوبہ میرا دل کردہ ہے آج میں بیت اللہ دے سامنے توحید دا اعلان کر چھڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اجازت دے دیتی ہے نبی پاک نے اجازت دے چھڑیے حضرات محترم حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ انج بیت اللہ دے سامنے کھڑے نے اور توحید بیان کر رہے نے توحید دیاں گلاں کفار مشرک اور مشرکاں تک پہنچا رہے نے کافراں تک پہنچا رہے نے قریش مکہ تک جدو توحید دیاں گلاں صدیق نے کیتیاں تے پہنچیاں نال نبی پاک کھڑے نے انہاں ظالماں نے پتھر مارنے شروع کر دیتے نے انہاں نے برسات کر دیتی ہے پتھران دی انہاں ظلم کر دیتا انتہا دا حضرت صدیق انج نبی پاک دے سامنے ہو گئے نے انج نبی پاک دے سامنے ہو گئے نے آپ سرکار دے سامنے دیوار بن گئے نے آپ سرکار دی حفاظت اندر کھڑے ہو گئے نے جناب دے صدیق رضی اللہ عنہ نو انہیں کو پتھر لگے نے انہیں کو پتھر لگے نے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بے ہوش ہو گئے بے ہوش ہو کے زمین تے گر گئے نے زمین تے گر گئے حضرت صدیق اکبر دے پیارے آ گئے خاندان والے آ گئے رشتہ دار آ گئے بے ہوش گھر لے گئے نے
پھر آگے مکے دے چوک اندر کعبۃ دے سامنے اعلان کر دیتا، اوے مکے دے کافرو، اوے قریشیو، تسی صدیق رضی اللہ عنہ نو ظلم کیتا ہے، پتھر مار مار کے بے ہوش کر دیتا ہے، اگر پیارا صدیق ایسے وجہ تو دنیا تو ٹر گیا، اسی صدیق دا بدلہ لواں گے، اسی چھڑاں گے نہیں، اسی ختم کر دیاں گے۔ حضرت صدیق نو شام دے ٹائم ہوش آ جاندہ ہے، سارا دن بے ہوشی دی عالم اندر گزرے نے، بے ہوشی دا عالم ہے، ماں بیٹھی ہے، رشتہ دار بیٹھے نے، بہنا بھائی بیٹھے نے، حضرت صدیق کول ماں کدی نبیز لے کے آ رہی ہے، کدی دودھ لے کے آ رہی ہے، بیٹا پانی پی لو، بیٹا دودھ پی لو، بیٹا کچھ کھا لو۔ حضرت صدیق نو ہوش آمدہ ہے، آندیاں نال کی فرماندے نے، ما فعل رسول اللہ، ما فعل رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اوے شیارو، میرے اپنے ہو، میرے رشتہ داروں، میرے پیارے ہو، میرے بھائیوں، میری بہنوں، میں ادو تک قسم اٹھا لئیے جدو تک محمد کریم دا، احمد مجتبہ دا، محمد مصطفیٰ دا، دکھیاں دے منٹھار دا، آمینہ دے لال دا، پیارے نبی دا مکڑا نہیں تکاں گا، ادو تک میں کچھ بھی نہیں کھاواں گا۔ ما فعل رسول اللہ، مینو اے تے دسو نا میرے نبی دا کی حال ہے، مینو اے تے دسو نا میرے سونے دا کی حال ہے، اور مینو اے تے دسو نا اور میرے سونے مصطفیٰ کریم دیاں طبیعتاں کیویں دیاں نے۔ حضرات ذی وقار حضرت صدیق واسطے کوششاں کر رہے نے کہ ہن بھی کچھ کھا لو، ہن بھی کچھ پی لو۔ رشتہ دار اٹھ گئے نے، صدیق جدے واسطے تمہارا کھادیاں نے پھر بھی اوندا نام لئی جا رہا ہے۔ اوے صدیق جدے واسطے تینوں پتھر لگے نے، حالے بھی تو انہاں دا نام پکاری جا رہے ہیں۔ حضرت صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، کچھ نہیں کھانا، لے جاؤ سارا کچھ پیچھے لے جاؤ، جدو تک میں اپنے سونے دا دیدار نہیں کراں گا کچھ نہیں کھاواں گا۔ بس زبان تے کی کہہ رہے نے، ما فعل رسول اللہ، بار بار ما فعل رسول اللہ، دسو تے صحیح نا میرے نبی دا کی حال ہے۔ او یارو، اے او صحابہ نے جنہاں آپ دے پیار دی خاطر اپنیاں جانا قربان کر چھڑیاں نے، اے او صحابہ نے جنہاں آپ دے پیار دی خاطر پتھر کھاتے نے، بھوکاں برداشت کر لیاں نے۔ حضرات محترم، حضرت صدیق نو آپ دی امی جان تے آپ دی ایک رشتہ دار دونوں لے گئیاں نے۔ آپ سرکار دے گھر پاک دے اندر دار ارقم اندر پہنچیاں، نبی پاک نے دیکھیا میرا پیارا صدیق آ رہا ہے۔ ادھر نبی پاک نے جدو دیکھیا نا سونا صدیق آ رہا ہے، آپ جلدی نال قدم بڑھا کے اٹھے نے۔ آپ سرکار نے پوچھیا، صدیق تیرا کی حال ہے؟ حضرت صدیق دے چہرے تے مسکراہٹ آ گئی ہے۔ حضرت صدیق مسکران لگ گئے نے اور عرضاں کی کر دینے، محبوب سونیا پریشان نہ ہو، اے صدیق دی ایک جان ہے، اے صدیق دی ایک جان ہے۔ اگر اللہ پاک صدیق نو 100 جان بھی دے دے وے، اللہ 100 جانہ بھی عطا کر دے وے، صدیق ایک ایک کر کے تواڈے قدمہ تو قربان کر دے وے۔ صدیق دی محبت نوٹ کر لو، صدیق دا پیار نوٹ کر لو۔ ایک ایسا صحابی ہے، انہاں نے جناب 5273 حدیثاں روایت کیتیاں نے، نبی پاک دیاں حدیثاں دے مفسر نے، ایک قاری بھی نے، عالم بھی نے، مفسر قرآن بھی نے، مفسر حدیث بھی نے۔ نام کیا ہے؟ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ انج اپنے گھر اندر دینے نا، گھر اندر ویکیا ماں گالا نکال رہی ہے، ماں تبرہ بول رہی ہے، نبی پاک دے بارے، اللہ دے بارے، چلا جا ابو ہریرہ، گھر اندر تیرا کچھ نہیں، چلا جا، میں تینوں دیکھنا نہیں چاہتی۔ حضرت ابو ہریرہ
रो दो के घरों बाहर निकल जाते ने, परेशानी दी आलम अंदर घरों बाहर निकल जाते ने। एक दिन मां ने इम्तिहा कर छड़िए, मां ने नबी पाक नू बड़ियां गालां कढ़ियां ने। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को हजरत अबू हुरैरा आके रोई जा रहे ने, रोई जा रहे ने। अर्ज कर दे महबूबा मैं अज तक बर्दाश्त कीतियां ने, सोनिया अज तक बड़ियां गल्लां बर्दाश्त कीतियां ने, मेरी मां ने बड़ा कुछ आखिया है, अज मेरी मां ने इंतहा कर छड़ी है। सोनिया तुहाडी गुस्ताखी बड़ी हो गई है, हुण मेरे कोलों बर्दाश्त नहीं हो रहा। अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जी कुछ फरमा दिओ, मैं की करा ते की ना करा, कुछ दुआ ही कर दिओ ना, मेरी मां नू अल्लाह हिदायत अता कर दे। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने अबू हुरैरा परेशान ना हो, अल्लाहुम्मा हदी उम्मी अबू हुरैरा, अल्लाहुम्मा हदी उम्मी अबू हुरैरा। ऐ मेरी अल्लाह अबू हुरैरा दी अम्मी जान नू हिदायत अता फरमा दे। हजरत अबू हुरैरा फरमाते ने मैं हुण दौड़ लगा दी है कि अबू हुरैरा पहले मां कोल पहुंचदा है या नबी पाक दी दुआ पहुंचदी है। पहले अबू हुरैरा कोई गल नहीं, पहले अबू हुरैरा पहुंचदा है या पहले नबी पाक दी दुआ पहुंचदी है। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दुआ वाले हाथ नीचे कर लए ने। उधर हजरत अबू हुरैरा दरवाजे ते पहुंचे ने, बर्तन खड़कन दी आवाज सुनाई दिती है। हजरत अबू हुरैरा नू पानी दी आवाज सुनाई दिती है। उन्हां दे जनाब मां दे वालां दे विचों पानी टपक रहा है, जुबान विच मुहम्मद करीम दा कलमा चमक रहा है। अल्लाह अल्लाह वाला चो पानी टपक रहा है, जुबान चो कलमा चमक रहा है। माँ पढ़ रही है, नाले दरवाजा खोल रही है, नाले पढ़ रही है अशहदु अल्लाह इलाहा, पढ़ लो अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका ला व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। मोहब्बत के यूं जिसने दरिया बहाए और दिल उनका भी जीता जो सर लेने आए। और प्यार करो नबी पाक दी जात नाल, वफा करो नबी पाक दे नाल, इज्जत करो नबी पाक दी, इकराम करो नबी पाक दा। दिल अंदर सारे प्यार घट कर दे, कम कर दे, थोड़े कर दे, सब तो ज्यादा मुहब्बत, सब तो ज्यादा प्यार, सब तो ज्यादा अपने दिल अंदर मुहब्बत रख नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी। इन्ना को प्यार रख ना मेरे वीर, जदों तू दुनिया तो जाए जानतियां भी तेरी जुबान ते अल्लाह ते उहदे रसूल दा नाम आ जाए। कबर अंदर फरिश्ते पुछन की तारफ है तेरा, ओ तेन पुछन रब कौनी, तू कह ला इलाहा इल्लल्लाह, ओ कह नबी कौनी, कह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु। इन्ना को प्यार करना मिना दे लाल नाल, तेरी जुबान ते हर वक्त सोने दा नाम रहना चाहिदा है। जिंदे नाल प्यार हुंदा ही कसमे जुबान ते हुंदा ही नाम हुंदा ही। आप ही नोट कर ले तेरी जुबान ते किन्ना को सोने दा नाम है, तेरी जुबान ते किन्ना को अल्लाह दे रसूल दा जिक्र है। और जिदे नाल प्यार हुंदा उंदी फिक्र भी हुंदी है, जिदे नाल प्यार हुंदा है बंदा उंदी गल भी मनदा है, जिदे नाल प्यार हुंदा है बंदा दे चर्चे भी करता है। अगर तेनू नबी पाक नाल प्यार होएगा, कब्र दे अंदर फरिश्ते पुछणगे तू कह सकना है मैं ते सारी जिंदगी सोने दे गीत ही गांदा रहा वां, सारी जिंदगी सोने दे नाल प्यार ही करदा रहा वां। हजरत तज़ीब वकार हजरत सिद्दीक ने प्यार कीता, अपनी जान दे छड्डी है। अल्लाह अल्लाह तां ते मुहब्बत नाल कहना चाहना वां, ओए उन्हां दित्तियां ने जाना नाले माल दिते ने, और ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने।
محبتاں کیتیاں نا صحابہ نے نبی پاک نال تے انتہا کر چھٹی اوے اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے او تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو او ذرا بھی نہیں ڈولیا بلدے انگاریاں تے ہولی نہیں جے بولیا بلدے انگاریاں تے ہولی نہیں جے بولیا او کنے سانو حوصلے بلال دیتے نے او تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی جیتا جو سر لینے آئے یہ بندہ نوازی کے جوہر کھلائے خود کھا کے جو اور جواہر لٹائے خوشی اپنی اوروں کے غم میں بلا دی خوشی اپنی یوں غیروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی دیا درد جس نے اسے بھی دعا دی خوشی اپنی اوروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی حضرات محترم اللہ پاک نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اگر چاہتے ہو اللہ نال پیار پہ جائے قیامت والے دن سونا نبی شفاعت فرما دے وے اپنے تو جامع کو سرطا کر دے وے کی کرنا ہے فاتبعونی یحببکم اللہ میرے نبی دی اتباع کر لو اللہ دے پیارے بن جاؤ گے اللہ معاف بھی کر دے گا تے اللہ جنت دا داخلہ بھی عطا فرما دے گا اللہ پاک جو سنے عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوان الحمدللہ رب العالمین جزاک اللہ